اکثر لوکی کہندے رہن گے بئی نا یار پوری رات ستا نہیں، میں پاسے لیندا رہیا۔ تے حالانکہ سویرے اوہناں نوں آپ اٹھانا پیندا، اٹھ جا بھائی۔ اوہ سویرے اذان توں بعد نماز نموز پڑھ کے سویا سی میں۔ ایک بندہ پہنچا، اس کی کم از کم ہی۔ تے حالات ساڈے ملک دے پتہ ہی اے تہانوں ساریاں نوں بئی معاشی طور تے نا بڑے ڈسٹرب حالات آ۔ اللہ کرے کوئی چنگا حکمران آ جاوے جیہڑا ساڈے ملک نوں نا سنبھال لوے۔ السلام علیکم، کی حال آ میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووو گے۔ سٹارٹ کردے آں اج دا ولاگ۔ الیکشن دیاں کمپیناں وچ اوہ پھسے آں نا، کل بجلی دے بل دی آخری تاریخ سی، جمع کرانا یاد نہیں رہیا۔ جمع کی کرانا سی، چک کے وی نہیں لیاندا۔ آیا وی پتہ نہیں کنا ہونا وا، جداں ریٹ ودھدے پئے آ نا، لگدا وی چنگا بھلا بل آیا ہونا۔ پچھلے مہینے 4500 سیگا تے اس مہینے پتہ نہیں کی حال کیتا ہوئے گا۔ باقی ہن تاریخ تے لنگھ گئی آ، الیکشن توں بعد ہی چک کے لیاواں گے، فیر ہی تاراں گے۔ کل اسیں گئے سی ٹول چلان واسطے، ٹول کوئی نہیں چلیا سیگا۔ اوہ کہندے بئی پرسوں ہویا سی خراب، تے جیہدے پرسوں چلدا پیا سی، اوہدے کل چلدا پیا سیگا۔ میں ہن سویرے سویرے فون کیتا، میں کہیا یار ٹول چلانا، کہندا ٹول کل فیر خراب ہو گیا۔ میں کہیا اللہ خیر کرے۔ کہندا ہن جدے ٹھیک ہوندا وا نا، فیر میں تینوں فون کردا۔ میں کہیا چلو ٹھیک۔ اج وی اسیں اپنی ڈور ٹو ڈور کمپین جیہڑی اوہ جاری رکھاں گے، نالے لے کے آواں گے دو دناں دے پٹھے، تاں جو کل نوں سانوں کھیت نہ جانا پوے تے کل نوں پورا دن جڑے رہواں گے فیر الیکشن دے نال۔ الیکشن ساڈے ایتھے دروازے اگے ہی ہونا سارا۔ آہ ساڈے نال ہی سکول آ تے ایتھے ہی سارا حساب کتاب جیہڑا نا سارا ایتھے ہی لگدا وا۔ کل شام تک چانن ہو جائے گا، جیہڑی اسیں محنت کیتی اے پنڈ دے وچ، اوہ رنگ لاندی اے یا نہیں لاندی، اسیں پنڈ چ جتدے آں یا نہیں جتدے۔ اتلی سیٹاں جتنیاں اوہ تے بعد دی گل آ نا، پہلوں تے جیہڑی گل آ نا اوہ پنڈ چ جتن دی آ۔ ہن ولاگ دیکھو چڑھدے یا اگے یا نہیں چڑھدے ہیگے۔ اج جے انٹرنیٹ بند ہو گیا نا، فیر ولاگ جیہڑے نا چڑھنے بند ہو جان گے۔ تے الیکشن توں بعد جدوں انٹرنیٹ کھلے گا نا، فیر اوہ سٹیپ بائی سٹیپ جیہڑا نا چڑھا۔ مینوں تے بڑی خوشی آ۔ فیر اہمیت تے ہے نا فیر۔ ہور؟ الحمدللہ۔ ووٹ پاؤندے پی ٹی I نوں؟ انشاءاللہ، اللہ دے پچھے، اللہ دے حکم نال پی ٹی I دے پچھے۔ اک آنڈا تے دے یار، سویرے سویرے پورا دن کمپین کرنی اسی، تینوں پتہ یار۔ لے بھائی، توں آ یار۔ اندر آ۔ پہلا بندہ جیہنوں میں اندر بلا کے نا ووٹ منگدا پیا۔ ٹھیک اے نا؟ نہیں میں باہر بلا کے ووٹ منگنا۔ کیہنوں دیندا پیا ووٹ؟ جیہنوں کہیں گے۔ اچھا، توں دس کیہنوں دئیے؟ پی ٹی I نوں۔ ٹھیک اے۔ دیں؟ ٹھیک۔ دے دئیں، ایہہ نہ ہووے مڑ کے۔ پکی گل؟ نہیں، پکی گل۔ پکی؟ تے گھر والے؟ گھر والیاں دی کوئی نہیں پکی گل آ بھائی۔ کیوں؟ تیرا ووٹ پکا نا؟ ہاں، میرا۔ اوتھے تھلے؟ اوتھے تھلے۔ ہیگا ہے؟ ہیگا یار۔ سنی کی کہندا؟ میں کہندا ووٹ کوئی نہیں ایہدا۔ ووٹ ہیگا، بس سنی جھوٹ ماردا۔ دیکھ لئیں کتے میں آ جانی۔ دیکھ کے دسو یار، میرا ووٹ اوتھے میں ہی بیٹھا ہونا پرچیاں تے نا۔ 1.5 سال تے ہو گیا ہن شناختی کارڈ بنائے نوں۔ اچھا، چل فیر ہوئے گا یار۔ چل نہ وی ہویا نا فیر، چل خیر آ، چل توں ساڈے نال تے کھڑا نا فیر وی۔ ہاں، ایہہ تے ہے۔ ایہی بہت آ ساڈے واسطے۔ پکا، پکا۔ ہاں، روبی سناؤ، کداں پوزیشن ٹائٹ آ؟ پوزیشن یار بس کوشش کردے پئے آں۔ اچھا۔ تقریباً آخری جیہڑی ہن اج 7 تاریخ ہیگی آ، کل پولنگ ڈے آ۔ کل اوہ تاں رات پتہ ہی آ، مینوں وی پتہ، ساریاں نوں پتہ اس گل دا۔ رات وی نہیں نیند آئی۔ ہاں۔ دو تن دن ہو گئے نیند کوئی نہیں آندی پئی۔ چل ماں نال محبت آ۔ چل اج فیر دنے سو جا۔ دنے ہن دیکھ اکھاں بند نہیں ہوندیاں۔ نہیں، 9 تاریخ نوں آؤ گی نیند۔ حوصلہ رکھ، حوصلہ رکھ، اوہ کوئی نہیں، خیر آ، ہار جت ہوندی رہندی، اک نے جتنا، آخر ساریاں نے جتنا۔ صحیح گل۔ ہمت رکھو، کوئی نہیں، انشاءاللہ۔ اللہ خیر کرے۔ کمپین کرنی فیر اج؟ پوری کوشش ہے انشاءاللہ جی، پوری۔ توں اج اٹھے لیٹ آ مینوں تاں لگدا۔ میں ہن اٹھ کے آیا جی۔ راتی نیند نہیں آئی نا۔ رات صحیح گل۔ اکثر لوکی کہندے رہن گے بئی نا یار پوری رات ستا نہیں، میں پاسے لیندا رہیا۔ تے حالانکہ سویرے اوہناں نوں آپ اٹھانا پیندا، اٹھ جا بھائی۔ اوہ سویرے اذان توں بعد نماز نموز پڑھ کے سویا سی میں۔ اللہ، چاہ آ گئی ساڈی۔ یار میں ریڑھی ساڈی کھڑی تیار، پٹھے لین چلے سیگے۔ چاہ پی کے چلدے آں نا، دو دناں دے لے کے آندے پٹھے۔ رو بھائی، چلو گے؟ نہیں۔ کیوں؟ نالے کمپین کراں گے اوتھے، نالے پٹھے وڈھ لیاواں گے۔ کمپین اوتھے پٹھیاں نے دینے ووٹ سانوں۔ یار، کوئی بندہ مل ہی جاندا کوئی نہ کوئی اوتھے۔ کتھے چلے آپاں؟ وال کٹان۔ ایہناں دی کرانیاں ٹنڈاں۔ محمد دی ٹنڈ کرا دینی۔ ٹھیک ہے محمد؟ دس کے نہیں سی آنا مینوں، میں گھر جاندا پیا۔ میں وال کٹان لگا، توں اوتھے کھلو جاندا۔ اینی دور جو دکان آ۔ کیوں دس سکا؟ میں اتھے رکھ دے۔ نہیں، میں ایک بندہ پہنچا، اس کی کم از کم ہی 14 بندے آندے ٹوٹل؟ 10، 12 منجے بسترے کرو۔ ہاں، تے انے کرنے پینے آ۔ نہ یار، اتنے اگے نہیں نا۔ اگے تھوڑے ہوندے سی۔ اگے تاں ہک دو ملازم اساں تاں کداں کیتے سکول منجے بسترے۔ ہک دو۔ پہلوں نیانے دے وال کٹائے تے مڑ کے کرایا اپنا خط۔ تے آ کے نہا نوہ کے نا ہجے بیٹھے ہی آں تے اوہ منجے بسترے لین والے آ گئے۔ جیہڑا عملہ آنا نا الیکشن دا، اوہ جیہڑے لاگے لاگے گھر آ نا، ہر گھر جیہڑا نا اک اک منجا بسترا جیہڑا نا دے گا۔ تقریباً 12، 13 یا 14 بندے جیہڑے نا اوہ عملہ آنا وا۔ چاہ چھک ماجے، کمپین تے ساری اج توں ختم کرتی اے۔ کمپین تے ہن رہی نہیں، پورا دن لنگھاتا ایتھے پنج پھاڑی تے۔ بولدا نہیں ہیگا توں، ہیں؟ ہس کے چپ کر جاندا۔ کل نوں 5 وج گئے؟ ہاں، 5 وج گئے تقریباً نا۔ کل نوں اس ٹائم نا ووٹنگ، ہاں، کل نوں اس ٹائم ووٹنگ جیہڑی نا ختم ہو جانی اے۔ 13 گھنٹے نہیں رہ گئے میرے بھائی، 15 گھنٹے رہ گئے۔ 12 گھنٹے دا دن تے 9 وجے شروع ہون گے؟ نہ نہ، 8 وجے۔ الیکشن کمپین دا سیگا اج آخری دن۔ اسیں تے بس دو چار بندے نوں ٹچ کر سکے آں اج، اسیں بہتی نہیں کیتی ہیگی۔ منڈا پنج پھالی لے کے آ گیا سی، کہندا ویلڈ کر دے ایہنوں۔ میں کہیا میں پنج پھالی ویلڈ کردا، توں اوہ جا جاندے پیا تے میں کہیا توں جا اوہناں دے نال تھوڑی کمپین کر کے آ تے میں تیری جگہ تے نا کم کردا ایتھے۔ کہندا چل ٹھیک آ۔ ٹریکٹر میرے کول کھلار گیا ایتھے تے مڑ کے نا اپنا تقریباً شام تک نا نال کمپین کراندا رہیا۔ باقی اسیں اپنی کوشش کیتی آ، فیر وی ساڈی دعا ایہی آ وی رب ساڈے ملک واسطے نا کوئی بہتر حکمران جیہڑا نا اوہ چن دیوے۔ ساڈی عقل جیہڑی اوہ فیر وی ناقص ہو سکدی اے، پر رب نوں تاں پتہ نا کیہڑا بہتر آ۔ تے حالات ساڈے ملک دے پتہ ہی اے تہانوں ساریاں نوں وی معاشی طور تے نا بڑے ڈسٹرب حالات آ۔ اللہ کرے کوئی چنگا حکمران آ جاوے جیہڑا ساڈے ملک نوں نا سنبھال لوے۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا، امید اے تہانوں چنگا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔